ہاں جی، السلام علیکم، کیا حال ہے بھراوو؟ ٹھیک ہو؟ طبیعتاں فٹ ہن؟ ہور امید کردا ٹھیک ہوسو۔ تے اج 18 دسمبر ہے، تہانوں پتہ کوئی نہیں ہونا، لیکن اج کسان ڈے، جیہڑا کہ انجے ناں دا ہے۔ کیوں جی؟ انجے گل ہے۔ تے کساناں دے حالات دا تہانوں پتہ ہی ہے، تہانوں بار بار آکھیندا ہی ہے، وکھائیندا ہی ہے۔ سارے کسان بھراؤ، آ ربی ساڈا چاچا پروں کھاد سٹ رہیا، ساڈی تاں کھاد پوری ہوئی پئی۔ تے میں آکھیا آ جا، جٹ کسان بنیا ودا، کوئی کسان ڈے تے کوئی اک جیہا لیکچر سننا ہے تے روداد بھئی حکومت نوں کے کرنا چاہیدا تے کے کر رہی، کوئی اپنا تخیل دیو۔ جٹاں نوں واہی چھوڑ تے اوہدے متبادل ذرائع انکم دے ڈھونڈنے چاہیدے نیں، کیونکہ خصوصاً حکومت دی جیہڑی پالیسیاں ہن، او کسان کش پالیسیاں ہن، جس تے جٹ بھراواں دا سروائیو کرنا وی مشکل ہو گیا، منافع یا آمدن تاں بعد دی گل ہے۔ جی، انج ہی گل۔ تے اس واسطے سانوں جٹاں نوں سب توں پہلے تاں آپس وچ اتحاد اور اپنا تنظیمی سٹرکچر جیہڑا ہے او مضبوط کرنا چاہیدا ہے، تاکہ اساں وی کجھ حکومت دے خلاف سٹینڈ لے سکیے یا اپنی روداد کسے طریقے نال کسے فرم تے اساں پہنچا سکیے۔ جی بالکل، ایہہ سوشل میڈیا ہن اک پلیٹ فارم ہے، بندہ اپنے کوئی وی کر سکدا۔ سوشل میڈیا اک اچھا پلیٹ فارم ہے، لیکن اس دے نال نال سانوں آپس وچ اتحاد دی بہت زیادہ ضرورت ہے، اور جیہڑا ساڈا کسان تنظیمی سٹرکچر ہے، اوہنوں بہتر اور مضبوط بنان دی ضرورت ہے۔ او تاں نہ ہون دے برابر ہے جی، بالکل۔ تے جدوں تک ساڈے وچ اپنا اتحاد پیدا نہیں ہوئے گا، اتنے تک نہ اساں اپنے مسائل حل کر سکدے ہاں، نہ ہی اپنے مسائل کسے نوں دس سکدے ہاں۔ تے بہتر ایہہ ہے کہ سب توں پہلے اپنے اتحاد نوں مضبوط کرو، تے باقی ایہہ سورس آف انکم تے ہے، ایہہ چلدا رہنا وقت دے نال۔ لیکن ایہہ کسان ہی تے جیہڑا سارے ملک نوں، ساری دنیا نوں کھلا رہی ہے، لیکن ایہدی قدر کائنی۔ سب توں زیادہ ضرورت اس چیز تے ہے کہ پاکستان دی ایہہ انکم دا I think 70% حصہ جیہڑا اج کل دے دور وچ ہے نا، او زراعت نال وابستہ ہے۔ بالکل انج۔ اور تقریباً تقریباً 70 توں 75% لوگ جیہڑے ہن، او ڈائریکٹ یا انڈائریکٹ زراعت نال وابستہ ہن۔ لیکن حکومت نوں، ویسے تاں پاکستان زرعی ملک ہے، لیکن ایہدے وچ کوئی اس طرح دا نظام نہیں ہے کہ کدی کسان دی بہتری یا زراعت دی بہتری واسطے کوئی کم کیتا جاوے۔ ایہہ حکومت جیہڑی ہے نا، ہمیشہ ایہدی غلط پالیسی ہوندی ہے کسان دے خلاف۔ تے کوئی کسان نوں 1% دی سہولیات نہیں ہے۔ کھاداں the rate ہن ویکھ لو تسی سٹی ہے، اگوں گندم the rate کوئی نہیں۔ سب توں دو تن وجوہات ہن کہ پہلی گل تے ہے کہ ساڈے کول تعلیم دا فقدان ہے، زرعی تعلیم نہیں ہے۔ اس توں بعد اوزار وی بہت مہنگے ہن، جیہڑے کہ عام کسان دی پہنچ توں باہر ہن۔ اور حکومت دی عدم دلچسپی دی وجہ توں اساں لوگ اس زراعت تے نہ کوئی زیادہ تحقیق کر رہے ہاں، نہ ہی کوئی کسان نوں اچھے بیج پرووائیڈ کیتے جاندے ہن کہ او اس the average ودھا سکے۔ تے اس طرح دے بہت سارے مسائل ہن جیہڑے اساں جٹاں بھراواں نوں پتہ ہی ہے، لیکن سب توں وڈی گل حکومت دی عدم توجہ، جس وجہ توں کہ کسان وی دھکے کھا رہیا ہے۔ اور ظاہری گل ہے، اگر کسان دھکے کھائے گا تے ملک دا اوور آل ایہو ہی نظام رہے گا۔ بالکل انجے گل ہے۔ کہ ہر بندہ مجبور ہو جائے گا کہ بنیادی ساڈا پیسہ جیہڑا ہے، انکم the source, ایہہ سب توں اچھا سورس ہے اور اسے تے ہی پورا ملک دا نظام چلدا ہے۔ اگر کسان خوشحال نہیں ہوئے گا تو پھر یقیناً بازاراں دی رونق وی ماند پڑ جاسی اور اوور آل ہر چیز نوں بہت زیادہ نقصان ہوسی۔ جی بالکل، تے اس طرح اج جس طرح کسان ڈے I اتنا کافی ہے۔ جی ہاں۔ انشاءاللہ اس ٹاپک تے پھر کدی گفتگو کراں گے۔ جی ہاں، تے ایہہ ساریاں دا فرض بندا اپنی آواز نوں سوشل میڈیا تے لے آونا۔ کوئی اس نال بڑا فرق پوندا، لیکن انہاں نوں نہیں پتا۔ سارے جٹ بھرا ہیں، ساریاں کول موبائل ہی ہیں، اک اچھا پلیٹ فارم ہے۔ تے باقی کے ہن تہاڈے کول امید کر سکدے آں۔ باقی ہسدے رہو تے وسدے رہو، گلاں وڈیاں دیاں نکیاں نوں دسدے رہو۔